حضرت امام احمد ابن حنبل وقت امام نے تے ویرا ایک بی بی کالج رنگ دی سچ سوتر دیاں ہٹیاں رکھیاں ہویاں نے پینڈیے پینڈوے تے ہاتن عورت آندیے بدو قسم دی عورت چھج وچ سوتر دیاں ہٹیاں رکھیاں ہویاں نے آندی وے پوتے آمد مینوں مسئلہ دسنا آ میں سوتر ویچ دیے آ رندا کتیا رات دا کتیا اللہ اکبر اللہ میں دس کے ویچاں سوتر جناب اعلیٰ منڈی چے امام احمد دیاں اکھاں ڈول پیاں اچھی اچھی رون لگ پے اکھاں چوں ہزاروں کے تاراں سو جاری ہو گئے آندی وے پت شگرد بھی رو رہے نے استاد بھی رو رہے نے وقت دا امام رو رہے آئے آئے میرے اللہ ایک کون امام احمد جدے جنازے تے ہزاراں لوکاں نے کلمہ پڑھے آؤ جدہ جنازہ ویکھ کے ہزاراں لوکاں نو ایمان نصیب ہویا او امام احمد ابن حنبل بیٹھے نے تے بی بی روئی جا رہی انیاں کھارونیاں نے امام صاحب بھی رو رہے نے آندی وے پوت میں تینوں مسئلہ پوچھے آوے تے تو رون لگ پہ آوے آندے نہیں اماں آج پتہ لگ گئے امام احمد تو زیادہ بھی زمین تے کو اللہ تو ڈرن والا واسدہ پہ آوے آندی وے پوت میں تینوں مسئلہ پوچھے آئے تیری آنکھاں کو ڈول پیاں نے نہیں اماں 10 دن دے کتے تے رات دے کچے جو فرق ہوندائے آندی وے پوت بڑا فرق ہے رات دیوے دی روشنی چکات دیئے ویچ گنڈا رہ جاندیاں سپائی نہیں ہوندی سویرے سورج دی روشنی چکات دیئے تے گنڈا نہیں آندیاں سپائی بڑی ہوندی ہے تے آندی ہے پیرا پترا نبی میں اس واسطے پوچھنا ہی ہے آندے نہیں اماں تینوں کیڑی چیز نے پیجیا میرے کل اے مسئلہ پوچھ کے آؤ آندی وے پتر منو رات نیند نہیں پہندی کتے اللہ قیامت نو پوچھنا لوے تو دسیا کیوں نہیں سی آدھن دا کتیا ہے رات دا کتیا ہے امام احمد آندے نے بی بی تیرے اس واقعہ نے مینوں ہی اللہ تو زیادہ ڈرن والا بنا دیتا ہے اگے میں کٹ ڈردا سا ہون بہتا ڈراں گا نہیں اماں دس کے ویچیا کر والی من خواب مقام ربی جنتاں لوکاں نو ایک جنت لبے گی تینو دو جنتاں لبن گیاں ہائے میرے اللہ نہ مائی نے ملاوٹ کی تیئے نہ ہیرا پھیری لائیے ہاتھ دی محنت سوتر چرکے تے کتے آئے ساری رات چرکا کت دیئے سوتر دیاں ہٹیاں بنا دیئے پر اینہ ہی ڈر آ گیا ہو کہ اللہ قیامت نو پوچھنا لوے تو دن دا کتے آتے رات دا کتے آؤ وکھرا کر کے کیوں نہیں ویچے آؤ کی بنے گا دو چپانی پان والے آنداؤ کی بنے گا پتر نو رشوت دے کے لوان والے آنداؤ ساری عمر حرام تنہا کھان والے آنداؤ کی بنے گا میرے ویرا کدی معاملہ ویکنا اللہ اکبر ویرا کدی کرزیاں نو چاہی دائے کسے دی کپڑے دی لیر ودے او دے کول جا کے کوے پائیا تیری لیر ودیے میں نہیں رکھنی چوری لکھ دی ہوئے چوری ککھ دی ہوئے آئے میرے اللہ ویرا دودھ ویچ ایک قطرہ پانی دا پائیے قسم نہیں بندہ دے سکتا ہو کہ ایدے چ میں پانی نہیں پایا ہو کیونکہ دے جو خطرہ مل گیا ہوئے وہ جتے ایک قطرے دے نال ایمان جان دا خطرہ ہوئے وہ انہاں لوگاں دا کی بنے گا جنہاں ساری عمر ہیرا پھیریاں چنگا لئی میری آنکھاں ڈول پیاں نے کیوں اس واقعہ نے دل ہلا دیتا وے میرے ویرا ہیرا پھیریاں تو بات جاؤ قبر چے معاملے بڑے اوکھے نے انہاں تینوں قبر چے چھاڑنا ہے اوتھے کسے کام نہیں آنا اوتھے مامے کام نہیں آنا اوتھے تائے کام نہیں آنا اوتھے چاچے کام نہیں آنا اوتھے دادے کام نہیں آنا اوتھے رشتے داریاں کام نہیں آنا اوتھے معاملے بڑے اوکھے نے اللہ دے نبی فرماندے نے جدوں لاہور دے بندے نو قبر وچ پاؤندے نے شاد باغ دے بندے نو لوہے علی پولی دے بندے نو میرے ویراں سن ذرا دھیان نال اے مسجد سمیرا ارشد دی راہ کے گلی نو نبی اللہ جدوں قبر چ پاندے نے اللہ پاک فرماندے نے میں مردے نو کان دینا ہے لوکاں دے چلنے دی آواز اے دے کنا چ پیندی ہے اے بندہ مردہ اللہ نو سوال کردا ہے مولا کنا دے چلنے دی آواز ہے اللہ پاک فرماندے نے اے او تینو چھڑ کے جا رہے نے جنہاں دی خاطر مینوں چھڑیاں سی اج تینو کلیاں چھڑ کے جا رہے
نسیم ارشد مسجد جتنے بیٹھے جے لفظ سننے والا ہے میریاں بہناں بھی دھیان نہ سنن میرے ویر بھی دھیان نہ سنن اللہ اکبر اللہ جنہیں لفظ سننے والے نے اج دا درس قرآن پلے بنیا جے میں چاہنا تیرے دل دی دنیا ہل جائے میرا جانا تے ہے یہ نا انج دا بان قرآن دا یا حیو الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون اے ایمان والے ہو اپنے کل دے واسطے کی بھیجی ہے اللہ کل کیڑا ہے میری عمر جے 70 سال ہے تو جاندہ میری عمر 40 سال ہے چوتھا دا میری عمر 30 سال ہے پنجواں دا میری عمر جے 32 سال ہے او 10 ویرا لاہوریا تیری 40 سال عمر باقی ہے پر اللہ دا یا حیو الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون اپنے کل واسطے کی بھیجے آئے جنہوں یقین ہوئے کہ کل قیامت دانا بیٹا باتیں نہ کرو سیدھے ہو کے بیٹھو بات سنو آپس سے کیا باتیں کر رہے بے حدیتے آؤ لانت کھٹن آیا میں اس طرح جی میں حران آؤں تو نے کھوتے جڑا تیرا قد دے چکوندر جیئے دے تنو اللہ رسول دا کوئی ڈر نہیں گاؤ تو دے دربار چبے کے کدوں دے اندنا گلنا لگا میں ایمان تازہ ہوئے اللہ راضی ہوئے میں چاہنا ہے آج تیرے دل نو ہلا جاواں تیرے دل دی دنیا جی علم بنجر ہوئی میں آج ایسی پالش مارا کلی کر کے جاواں رحمت دا سواگا عرش والا پھیر پھری پنجر دنیا لاہور چو کڈاؤں تیرے دل وچو دنیا دی محبت کڈاؤں تیرے دل وچو اولاد دی محبت کڈاؤں تیرے دل وچ بیوی دی محبت کڈاؤں تیرے دل وچ رشتہ داراں دی محبت کڈاؤں وہ انہاں دیاں محبتاں وچ اللہ رسول نال محبت چھڑ بیٹھائیں انہاں دی محبت اونی رکھنی ہے جنی مصطفیٰ نے دسی ہے بہتیاں محبتاں نہیں پانیاں انہاں تیرے نال محبتاں چھڑ جانیاں نے انہاں ویرا اعلان کرنا حضرات فلانا فوت ہو گیا ہے یار میں 6 گھنٹے بعد پہنچاں گا انہاں کہنا اسی نہیں ڈیکنا میت رکھن والی نہیں اساں نپ دینا تو لیٹ ہونا میں 1 گھنٹہ بھی انتظار نہیں کر دے اجے بزرگوں 5 منٹ رہندے ہوندے نے بندے منجی چوک لیندے کتنی بے وفا دنیا ہے اجے 5 منٹ رہندے ہوندے نے اعلان ہوندا ہے 4 بجے جنازہ ہے تے 5 منٹ پہلے بی بیاں چ بندے وڑ کے منجی چوک لیندے نے اللہ اکبر یہ دنیا کتنی بے وفا چیز دا نا ہے میں قرآن پڑھا اللہ دا قرآن آندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان والے ہو میرے تو ڈرنا جویں ڈرن دا حق حاصل ہے میں قرآن پڑھا کل نفس ذائقۃ الموت انما توفون اجورکم یوم القیامہ ومن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور اللہ آندہ ہے کہ اے دنیا کھیل تماشا ہے دھوکا فریب ہے ایک دن مک جانا ہے اے تیری میری زندگی نو اللہ نے کیا دھوکا فریب ہے کل میرے سے کی جوان کی تائی میرا اللہ نے تیری زندگی نو کیا کل واسطے یعنی یہ تے چند دنوں جو مک جانی ہے کنابی اللہ کو پوچھئے اللہ 40 سال کچھ بھی نہیں اللہ پاک فرمان دینے کل متاع دنیا قلیل یہ تے تھوڑی جی شہدہ نام ہے والآخرت خیر لمن اتقوا باقی رہن والے تیرے نیک عمل المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات
باقی رہن والے تیرے نیک عمل نے اللہ اکبر اللہ میریاں بہناں بھی دھیان نہ سن اج دا درس قرآن اپنے دل وچ لے جاؤ تہاڈی زندگی بدل جائے گے دنیا دے نشے نکل جان گے دنیا دیاں محبتاں دلاں چوں نکل جان گیاں اللہ دیاں محبتاں آ جان گیاں انہاں لوکاں دا ایمان کتنا اونچا ہے میرے ویراں اپنا ایمان بناؤ نا اپنا ایمان بنا زندگی کڈی بے وفا ہے اجے اعلان ہوندا ہے ویراں نمان توان دے انتظام میں کئی واراں ویکھے ہیں اجے میت قبراں چ نہیں پہنچدی تے لوکی دیگاں دے ٹکن کھول دیندے نے اجے میت قبراں چ نہیں پہنچی بیبیاں روٹی کھان لگ پیندیاں اڈ گیا طوطا جیڑا بولیاں سی پاوندا ہے گیا پنجرا خالی ڈر پہ آوندا سکے تو سکا کوئی ہاتھ نہیں لاوندا ٹوٹ گئے نے رشتے دور تائیں میں جدوں 2-4 دن اللہ تو ڈر کے زیادہ رونا ہوئے میں مردے نو غسل دینا ہے حاجی صاحب 2-3 مہینے گناہ کرن نو دل نہیں کردا جھوٹ بولن نو دل نہیں کردا چغلی کرن نو دل نہیں کردا ایک مردے نو میں غسل دینا ہے میری عادت ہے میں غسل آپ دینا ہے کوئی دوست فوت ہو جاوے میں اپنا تجربہ دسیا 27 سال ہو گئے مینوں جمعہ پڑھاندیاں جدوں میرے دل نو زنگ لگ گئے میں مردے نو غسل دینا ہے تے قسمیں 3 مہینے اللہ دے اینے قرب مل دینے ساری زندگی انجی لگدا جویں کالی مک جان مردے نو غسل دیا کرو تانوں پتہ لگے گندی دنیا دی حقیقت کی ہے اللہ اکبر بڑے وڈے لفظ کہن لگائیں اڈ گیا طوطا جیڑا بولیاں سی پاوندا رہ گیا پنجرا خالی ڈر پہ آوندا سکے تو سکا کوئی ہاتھ نہیں لاوندا ٹوٹ گئے نے رشتے دور تائیں پھر ہو کے مجبور آخر پھٹے تے پایا ہے اتار دیو کپڑے دے آپ بھئی آواز نہ ڈبل کر اتار دیو کپڑے دے آپ سنایا ہے اسے دے دل ذرا ترسن آیا ہے پڑھن پشاک تھاؤں تھائیں پھر دے کے گسل گل ویچے کفنی چاپائیاں لے ہوئے ویرا تیری ایوئی کمائی آؤ چھوڑ کے چلے تینوں پہنا تے بھائیا کسے بھی ساس کی تانائی جنہ کدی پیاریاں نے تیرے وال انگل نہیں کیتے مٹھ پر کے مٹی پا دیندے نے سکے پتر تیرے کول نہیں آنگے گسل تینو مولوی کولوں دوان گے میں اپنے یار نو گسل دیتا وہ عرب پتی سی میں دے بچے نو کیا اڑاؤ بیٹا گسل دو اپنے باپ نو پھین لگا مدنی صاحب مجھے ڈاراتا ہے میں کیا نہیں تو انہوں پانی پھڑاتے میں گسل دینا ہے لوٹا پر کے پانی پھڑایا حاجی صاحب میں استنجا کرایا اس بندے نو پیٹ نپیا تے سمیل نکلی تے دے پتر سکے نے انج ٹیشو لے کے اپنے ناک اگے رکھ لیا تے میریاں رون دیاں آوازاں عرش وال جاریاں سی مینوں آندا جی مجھے آگے ڈر لگتا آپ کیوں رو رہے میں کہا اکو ہی گل تیرے پیو نو کہن لگا ہے وہ جنہ لئی تو پاپ کماوے کتھے نے تیرے گھر دے ٹیڑ دے جمعیاں نے تیری میت چھڑ کے بگانے بن جانا ہے یار بچے بٹھاؤ کاری امجد صاحب کدھر نے آجی یار ساری مسجد اللہ اکبر اللہ ویرا اللہ دی قسم میں تاڑی مسجد بڑیاں تقریراں کرنا ہے پر آج منو اپنا سرور آ رہے آئی اپنا ہی جہاں بھی ایمان تازہ ہو رہے آئی میں چاہنا انج دی گفتگو کر جاوانا ایک ایک لفظ تیرے سینے جے بیٹھ دا جاوے بڑے بڑے لفظ کہہ گیا ذرا سنیا جے دیان نل جدو سکا پتر ناک تے ٹیشو رکھ لوے گا تے گسل مولوی کو دعائیں گا وہ
उदन तेनों पता लग जाऊगा इन्हां पुत्रां लई ठगी किवें मारी दी है, इन्हां पुत्रां लई किसे नूं ठगी दा किवें, इस औलाद लई किसे दा हक किवें मारी दा है। सुनिए जी जी जगह जी लगाने की दुनिया नहीं है, ये इबरत के जा है तमाशा नहीं है। जगह जी लगाने की दुनिया नहीं है, ये इबरत की जा है। ये मैं शेर क्यों पढ़ रहा हूँ? सका बेटा नाक पे इस तरह टिश्यू रख के खड़ा होगा, तुम्हें गुस्ल देने के लिए बाहर से मौलवी आएगा। जगह जी लगाने की दुनिया नहीं है, ये इबरत की जा है तमाशा नहीं है। मक्की हाँ गहला मक्का कैसे कैसे जमी खा गई नौजवान कैसे कैसे। मैंने अपनी जिंदगी में ऐसी कब्रें देखी हैं जहां चार चार एक एक कब्र में मुर्दे दफन हो चुके हैं, कब्रों के निशान मिट गए, प्यारों ने कब्र पे आना ही छोड़ दिया। मिटे नामियों के निशान कैसे। अभी जरा चले हैं कब्रों में। मुझे कितने दिन हो गए बाबा की कब्र पे गए, आपको कितने दिन हो गए? कोई साल हो गया, किसी को 6 माह हो गए, किसी को 3 माह हो गए, किसी को 2 माह हो गए। न माँ की कब्र याद रही, न बाप की कब्र याद रही। और तुमने तो जिंदों की कब्रों में जाना छोड़ दिया, तो मरे की कब्र पे क्या जाओगे? तुमने जिंदों कब्रों में जाना छोड़ दिया। और मैंने देखा है ये मरे माँ बाप की चारपाई के पाए पकड़ के रोते, मामा बोलो पापा बोलो। ये क्या है? ये सब ड्रामा है। आप कैसे बोले? जब उसका फोन आता था तो खुश होके बात नहीं करते थे, जब बाप का फोन आता था तो काट देते थे गुस्से से। ये मेरे बाबा ने मुझे बाहर खेलने भी नहीं देना। माँ बाप के फोन भी तुम्हें बुरे लगते थे, और जब ये मर जाते हैं तो तुम कहते एक दफा बोलो। कैसे बोले अब? जे तेरे मुर्दे नहीं मरदे विच कब्र दे गल्लां ने कर दे, उन्हों कब्रों बारी सुका लिया कर, किसे शीशे विच सजा लिया कर, जी करे ते कदे बुला लिया कर। तू मरन मराउण दे गाली मका वीरा, जेड़े मर जांदे ने कदे बोले नहीं। इन्हां दियां कब्रां पक्कियां ना कर, इन्हां दे कमरे पक्के कर दे, इन्हां दियां कब्रां सोहणियां ना बनाओ, इन्हां दे कमरे सोहणे बनाओ, इन्हां दियां जुत्तियां सोहणियां लैके दे, इन्हां नूं कपड़े सोहणे लैके दे। मेरे वीरा कदी औलाद वास्ते ठगी ना मारी। मिटे नामियों कब्र ते लफ्ज़े चौधरी भी मत लिखा करो। इस चौधर दे लफ्ज़ नूं अपनी दुनिया तक ही रख। ये कब्रों ने बड़े बड़ों की चौधरी मटा दी। आओ मैं तुम्हें मकबरा जहांगीर ले जाता हूँ। वहां कौन लेटा किसी को पता ही नहीं, सिर्फ किताबों में बच्चों ने पढ़ा मकबरा जहांगीर, मगर किसी ने देखा नहीं। ये रिंग रोड से आगे जाएं तो रावी के किनारे पे बिल्कुल सदर की तरफ देखो तो तुम्हें रिंग रोड पे 4 मीनार नजर आएंगे, उसकी टाइलें गिर रही हैं। अंदर जाके देखे घास उगा पड़ा है। मिटे नामियों के निशान कैसे कैसे